شیخ محترم کے درس کے بعد صرف 5-6 منٹ آپ نے تشریف رکھنا ہے۔ ششماہی بچوں کا امتحان لیا ہے تو شیخ محترم اپنے دستے مبارک سے وہ انعامات تقسیم کریں گے۔ بقیت السلف مستند عالم دین عالم با عمل فضیلت الشیخ عبد المنان راسخ حافظہ اللہ ورعاہ اللہ وسلمہ اللہ من کل سوء و مکروہ۔ تشریف لاتے ہیں۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال استاد العلماء والواعظین شیخنا الحبیب حضرت مولانا الشیخ جاوید اقبال سیالکوٹی صاحب حفظہ اللہ تعالی ورعاہ، انہاں دی اور طلباء اساتذہ دی دعوت تے ایک مرتبہ پھر اس علاقے دے سب نالوں زیادہ ثمر آور جامعہ محمدیہ دے اندر اور اس مسجد دے اندر تواڈے با رونق سنجیدہ باوقار چہریاں دی زیارت نصیب ہوئی۔ میرے تو قبل حضرت ساجد صاحب حفظہ اللہ بڑا ہی فکر انگیز اصلاحی تربیتی خطاب فرما چکے۔ میں بھی انشاءاللہ بڑے ہی اختصار نال ایک ضروری پیغام تواڈے پیش خدمت کرنا ہے۔ جڑی خوشخبری تانوں 8-10 دن پہلے ملی ہے وہ تانوں میں ایک دفعہ پھر سنا دینا۔ تقریباً قرابت سنتین، کم و بیش 2 سال تو بعد ایک کرونا دی وبا دے جڑے معاملات تسی دیکھے نے انہاں چوں ایک دل خراش معاملہ یہ سی کہ مسجد نبوی اور بیت اللہ دی عبادات دے معاملات اندر بھی بڑا اضطراب اور تعطل سی۔ الحمدللہ ثم الحمدللہ و آلاف مرات الحمدللہ سعودی گورنمنٹ نے مسجد نبوی چوں اور بیت اللہ چوں فاصلے ختم کر دیتے نے۔ ہن میں تواڈے لئی دعا کرنا کہ ملکے کلاں تو لے کے مکے تے مدینے تک جڑے فاصلے نے اللہ اے بھی اپنی رحمت نہ دور فرما دے۔ اللہ تانوں حج عمرے نصیب فرمائے۔ رسول پاک علیہ السلام دی مسجد چ اللہ تانوں نمازاں تے رج رج کے درود پاک اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ اس تو پہلے کہ میں اپنا موضوع شروع کراں، یہ گل کرنی تے نہیں چاہیے جنی محبت نہ تسی بیٹھے ہو، لیکن چلو کر دینا۔ ذکر فإن الذکرى تنفع المؤمنین دے تحت اشارتاً کر دینا۔ تواڈے جو جڑا ساتھی یہ چاہتا ہے نا کہ اللہ پاک مینوں بھاگ لا دے، اللہ مینوں خیر و برکت دے دے، طمانینت، روحانیت، ایمان دی مٹھاس، اسلام دا مٹھا، رحمت برکت اور طبیعت چ بڑا ٹھہراؤ، شرح صدر، ادھر ویکھنا، فراست، اللہ مینوں فراست اور بصیرت عطا فرمائے۔ اور میرے طلبہ خصوصی توجہ کرنا بیٹا، جڑا بندہ یہ چاہتا نا میں پنجابی دا لفظ بولیا مینوں بھاگ لگ جائے تے وہ نمازاں پڑھدا ہے، عقیدہ او دا ٹھیک ہے، عقیدہ توحید و سنت ہے، بس پھر مسجد چ وڑ کے نا 2 کام نہیں کرنے۔ کنے کام نہیں کرنے؟ ہن ٹھلے بولے تو میں 4 کر دینے جی، سارے بولو۔ پریشر لاؤ، اینی سمجھو جی میں
درس نظامی دی کلاس ہو رہی ہے, ترجمہ کلاس ہو رہی ہے, کوئی ورکشاپ ہو رہی ہے, بالکل فریش ہو کے بیٹھو. میں تواڈے تے نا انشاءاللہ سبحان اللہ دا بھار کوئی نہیں پانا, ڈانگ لے کے میں تواڈے پیچھے کوئی نہیں ہونا کہ سارے اچھی سبحان اللہ کہو, کھبا بھی باہر کڈو سجا بھی کڈو, جتھے ہے نے اوتھے ہی رہن دیو. جیڑی سبحان اللہ اپنے آپ آئے وہ تسی آن دینی, انہوں ڈکنا تے زبردستی میں ڈنڈے دے زور دے تواڈے کو سبحان اللہ کہوانی. یہ بہتا چیک چیک کے سبحان اللہ کہنا یہ بھی دین کوئی نہیں. سانوں اپنے پروگراموں کی بھی اصلاح کرنی چاہیے. میں شیخنا الحبیب حضرت استاد حافظہ اللہ دی نا جامعہ دی دعوت فوراً اس لیے بھی قبول کر لینا کہ اتنے نا ایک نظم نظر آتا ہے, تربیت نظر آتی ہے. طلبہ اندر دعا کر چھڈو دلوں ہو کے, اللہ کا آپ اپنی رحمت دے نال اس ادارے نو قیامت تک آباد فرما. تسی ماشاءاللہ دن دیہڑے آئے ہو اور بڑی ہمت ہے, چھٹی دا دن بچیاں نہ گزارن والا دن ہے, تسی پھر بھی جامعہ نو عزت بخشی ہے. اینا میرے جرنیلاں دی تسی حوصلہ افزائی کیتی ہے. تو پھر میرا بھی دل کرتا ہے نا اج میں تواڈے نال راز دیاں گلاں کراں. جڑا بندہ چاہتا ہے نا شیخ صاحب وظیفے وظوفے بڑے دسدے رہندے ہو, اج کوئی یہو جی گل دسو کہ اج مٹی نو ہاتھ لاواں تے سونا بن جے. کی مانا معنی کہ خیر نہ زندگی بھر جے. بس یار مسیتے وڑ کے دو کام نہیں کرنے. کنے مینوں لگتا تھی 4 کرانے نے. بچے خاموش رہو, سیانے بولو. میں چاہنا کہ تمہوں نا اج دا بیان اچھی طرح ہضم ہونا چاہیے, دل چترنا چاہیے. یہ چیزاں اگے بھی لوگاں اگے بیان کرنے والیاں نے. 2 کام مسجد وڑ کے نہیں کرنے. پہلا کام ادھر ویکھیو, جدوں اللہ دے گھر چ آ جانا ہے نا ادو اللہ دے گھر چ آ کے نا بہتی نظر نہیں کماؤنی. بہتی نا دھون مروڑ مروڑ کے اگے پچھے کھبے, ادھروں کہڑا آیا ہے, ادھروں کہڑا آیا ہے, ادھروں کہڑا آیا ہے. اے کام نہیں کرنا. تہاڈی نظر ٹک جائے, بچھ جائے, مرکوز ہو جائے. ہما تن گوش ہو کے نظر ٹکا کے بیٹھو. نگاہ دا گھومنا, دھون دا زیادہ, کھبے پچھے ویکھنا, ہر پاسے پتہ کی دسدا ہے اے دے اندر اللہ دی عظمت بھی کوئی نہیں تے اللہ پاک دے گھر دا حیا بھی کوئی نہیں. خالص دودھ ہوے چولہے تے رکھیے, کاڑیے تے اتنے ملائی آتی ہے تے پتہ لگ جاتا ہے دودھ. مینوں ایک بندہ آندا شیخ صاحب وظیفہ دسیو کہ پتہ لگ جائے رب کنا پیار کردا ہے. میں کہا جی یہو جہا تھرمامیٹر وظیفہ میرے تے ہتھے کوئی نہیں آیا کہ میں تانوں دواں تے چیک ہو جائے رب کنا پیار کردا ہے. عمل میں ضرور دساں گا. آندا جی دسو. میں کہا مسجد چ وڑ کے اپنی کیفیت چیک کریا کر. مسجد چ وڑ کے اپنی کیفیت چیک کریا کر. جنہ تو اللہ پاک دے گھر دا حیا کرنا ہے, اقسم بجلال اللہ, جنہ تو اللہ دے گھر دا حیا کرنا ہے وہ دے نالوں ود کے تیرا پروردگار عرشاں تے تیرے نال پیار کردا ہے. اینوں کسوٹی دے معیار سمجھا کرو مسجد چانا. تانوں پتہ ہے نبی پاک نو اللہ پاک نے معراج کروایا تے مین خوبی ہائی لائٹ اللہ نے کیڑی کی تھی نبی پاک دی شیخ؟ ما زاغ البصر وما طغى. ہمارے محبوب کی نظر بہکی بھی نہیں, بٹی بھی نہیں, ہٹی بھی نہیں. بہتا کھبے سجے نہیں ویکھنا. کئیاں نو عادت ہوندی ہے دوا دو 2 رکعتاں پڑھ کے نہ ٹھولا کے بہ جان گے, ادھروں کیڑا بڑھیا, ادھروں کیڑا بڑھیا, ادھروں کیڑا بڑھیا. بھئی ہر کسی نو ویکھن دا تو ٹھیکہ لیا ہے, بندے ویکھنا ہے مسیتے. اے میری گل بچہ مسکراہٹاں دی نظر نہیں کرنی. پترو تسی دین پڑھ دیو, حدیث پڑھ دیو, قرآن پڑھ دیو. مسجد دی حرمت, مسجد دی تعظیم. اب میں لوکاں نو ویکھیا بھا جی بڑے بڑے سوکھے بندے ہوندے نے, ایس ایچ او دے دفتر چ ہوندے نے تے انج کھرکدے بھی نہیں, مڑ کے نہیں ویندے پیچھے کی ہو رہا ہے. اے رب العالمین دا گھر ہے یار. ایک تے بہتی دھون نہیں مروڑنی, نظر نہیں کمانی, اور دوسرا کم کوشش کرنی ہے کہ مسجد چ آ کے نا اچھی اچھی گلاں نہیں کرنیاں, کناں چ گلاں نہیں کرنیاں, موبائل تے گلاں نہیں کرنیاں. تسی تے بڑی محبت نہ بیٹھے ہو. میں حیران ہاں شیخ دی تربیت دا اثر ہے الحمدللہ. ورنہ میں ویکھیا پروگرام ہو رہے ہوندے نے, کئی بدبخت اسٹیجاں تے بہ کے نا فیس بک نہ کھیڈن ڈے ہوندے نے.
استاد جی بیان کر رہے ہیں، شیخ صاحب بیان کر رہے ہیں، یہ سٹیج تے بہ کے WhatsApp تے میسیج کردا پھردا ہے، کناں 'چ گلاں کردا ہے. آ تسی وڈیاں وڈیاں کانفرنساں چیک کر لو، الا ماشاءاللہ تانوں افرا تفری پڑھ لو ہی نظر آئے گی. بس یار مسجد چ آ کے چاکا نہیں کھولنا. اچھی بولو، مسجد چ آ کے چاکا تخشعن تضرعن آجزی دے نال، خشیت دے نال، شرمندگی نہ رب دے گھر آنا ہے. اور رب دے گھر آنا کوئی چھوٹے اعزاز والی گل ہے. شیخ محترم نے پورے شہر اندر اشتہار لگوائے. اللہ پاک نے صرف تانوں چنیا ہے، تسی اللہ پاک دا انتخاب ہو. بس دلوں ہو کے دعا کر چھڈو، اللہ سانو اپنے گھراں دا حیا نصیب فرما، اللہ اپنے گھراں دی محبت نصیب فرما. جدوں آندے ہو نا مسجد اندر، دو حدیثاں سن لو میرے کولوں. نبی علیہ السلام فرماندے نے الذی ینتظر الصلاۃ فہو فی الصلاۃ او کما قال فیما معنا. آپ نے فرمایا کہ بندہ مسیتے وڑیا، ایک دو بندے پھر کھبے سجے وہندے نے، میں تانوں کھڑیاں کر دینا جے بھائی، دھیان میرے پر رکھو. فرمایا جڑا بندہ مسجد چ آیا بعد الاذان وقبل الجماع وقبل الاقامہ، اجے 5 منٹ پے ہن 7 منٹ پے سن، یذکر رب ویستغفر ویصلی علی النبی ویتلو القرآن، استغفار کردا ہے، ذکر کردا ہے، قرآن پڑھدا ہے، یا ہماں تن گوش ہو کے توجہ نہ بہندا ہے. آ تہاڈا مُل پین لگا جیو سیال کوٹیو. نبی پاک نے فرمایا جے جماعت کھلوتی نہیں، نماز دا انتظار پیا کردا ہے، جنی دیر تک مسجد بہ کے نماز دا انتظار کردا رہے گا، اللہ پاک انہوں فرض نماز دے برابر ثواب عطا کر دے رہے. اور چونکا چ رستہ کی پیا، کدی تیری 1 رکعت رہ جاندی ہے، کدی 2 رہ جاندیاں نے. نہ میرا بیٹا اسی 5 منٹ پہلے آنا ہے پتر. میں تے کتے حضرت سعید بن مسیب دے بارے پڑھیا، آندے نے ما اذن المؤذن قط منذ 20 سنہ الا وکنت فی المسجد. مینوں نہیں یاد کہ میری 20 سالہ زندگی چ مؤذن نے کدی اذان آکھی ہوے تے او دی اذان کہن تو پہلے میں مسجد نہ موجود ہوں. تانوں کسی نے غلط دسیا ہے کہ دبئی دا ویزا مل گیا تو سکون مل جائے گا، یو کے ٹر گیا تو سینے ٹھنڈ پی جائے گی. میرے ال ویکھو، اے میرا موبائل پڑھیا پیا جے WhatsApp گروپ دے نال، جن یو کے امریکہ اٹلی کھبے سجے دبئی مسکت لگے پھر دے جے نا، راتاں نوں سرہانے اج منہ دے کے تے رو رو کے سوندے جے. ماں دے قدماں چ دن کرنا ہے، رات کرنا ہے، شکر ادا کریا کر. پیو دا چہرہ وینا، اللہ دا شکر ادا کریا کر. لکھاں پاؤنڈ ڈالر ریال ایک پاسے تے پیو دے چہرے دی زیارت ایک پاسے. جے تینوں مسجد اندر آ کے سکون نہیں ملیا تے کتے نہیں ملنا. میں ایک گلوکار دا انٹرویو پڑھیا، انہیں بڑی پیاری گل لکھی. انہیں آکھیا وہ سکون کہ جسے میں 5 سٹار ہوٹلوں میں ڈھونڈتا رہا، وہ سکون جسے میں رنگین راتوں میں ڈھونڈتا رہا، وہ سکون مجھے ملا بالآخر بالا کوٹ کی ایک ٹوٹی ہوئی مسجد کی پھٹی ہوئی چٹائی سے ملا. پھر سلام پھیر کے فوراً نہ جایا کرو یار، 5 منٹ بیٹھو، 10 منٹ بیٹھو. نبی پاک فرماندے نے جڑا بندہ سلام پھیر کے بیٹھا رہندا نا، دوجی حدیث قالت الملائکہ اللہم تب علی اللہم اغفر لہ اللہم ارحم. فرشتے آندے نے مالکا اسی یہ کون دعا کر لگے ہیں، سفارش کرن لگے ہیں. آ درویش آئے سن نمازی تے نمازاں نموزاں پڑھ کے ٹر گئے نے. اے جوان اے بزرگ اجے بھی بیٹھا ہے، اسی 3 دعاواں کردے ہیں. کیڑیاں؟ اللہ دی توبہ قبول کر لا، اللہ انہوں معاف کر دے، تے اللہ اس بندے واسطے رحمتاں دے سارے دروازے ہی کھول دے. بس میرے عزیز طلبہ بیٹا اور میرے مستمعین، اور اگر پردے چ خواتین نے، اگر میں انی گل کر کے دعا کر دیا نا، میرا دل خوش ہے کہ میں استاد جی دے مدرسے آن دا انشاءاللہ حق ادا کر دیتا ہے. اور یار مسجداں دا حیا ہی نہیں رہ گیا. مینوں کسی ہور دا نہیں پتا، میرے چونے نہیں جرت بھی نہیں رہ گئی. جو حالات میں لوگاں دی بدتمیزی وینا نا کہ وہ کردار کشی کردے نے، زباناں لمیاں کردے نے. زباناں کی نے؟ کواڑے بن گئے نے، کینچیاں بن گئیاں نے، چھریاں دا کام کر رہی نے زباناں. اللہ دی قسم ہن ساڈے چ انی جرت ہمت نہیں
کہ اسی اسٹیج تے آ کے کسی دی صلاح بھی کر لئیے. لیکن تواڈے نال محبت ہے میرے بھائی. ساڈا آخری سٹاپ جے. جس بندے دا ایتھے چاکا کھل گیا, اچھی بولو نو کتے خیر پی سکدی. سارے بولو خیر پی سکدی. تے سارے بولو مسیتے وڑ کے کنے کام نہیں کرنے. پھر دے بول دے ہو کنے کام نہیں کرنے. اور پتر میرے ال ویکھ ہوئے, اور بچے مسیتے وڑ کے کنے کام نہیں کرنے. موبائل دی جان بھی چھڑ دینی ہے. اے نسلاں چ منتقل ہو رہی ہیں جے بربادیاں, نسلاں چ منتقل ہو رہی ہیں جے چیزاں. اللہ پاک اپنی رحمت دے نال فاصلے ختم ہو گئے نے. جننے ویر بھرا آئے نے سانو کعبۃ اللہ دے سامنے بہ کے ہاتھ چ قرآن پڑھ کے ربا سانو رج رج کے تلاوتاں کرن دی توفیق عطا فرما. سارے بولو اللہ مسجد نبی دیاں نمازاں نصیب فرما. لو جی میں نبی پاک دی سیرت دا ایک پہلو بیان کرنا ہے. مینوں کوئی 20-25 سال ہو گئے نے کتاباں لکھدیاں, تقریراں کردیاں, بچیاں نال پیار محبت کردیاں. میں اس نتیجے تے پہنچیا جے اسی سیرت دا اے پہلو نہیں نہ اپناندے تے مینوں اگلے سالاں چ نہ کوئی دین غالب نظر آਉਂਦਾ تے بڑی بات دی گل ہے مینوں بچدا بھی نظر نہیں آਉਂਦਾ. جو کالجاں دے حالات ہو گئے نے, جو یونیورسٹیاں چ الہاد آ گیا ہے, بے دینی آ گئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے اس پہلو نو اپناؤ. اخلاق مصطفیٰ بھی سنو, حسن مصطفیٰ بھی سنو, شان مصطفیٰ بھی سنو. لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے اس پہلو نو اپناؤ جے تسی دین بچانا ہے تے جے تسی دین نو غالب کرنا ہے. وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا پہلو کیڑا ہے؟ وہ اللہ دیو بندیو دین دے طالب علماں نال پیار کریا کرو. دین دے طالب علم نال محبت کریا کرو, عقیدت رکھیا کرو. ادھر ویکھیو گل مکاواں, صرف میرے کو 20-25 منٹ رہ گئے نے. اور دین دے بچیاں نو اپنے پتراں نالوں بہتا پیار کریا کرو. اے بھی نبی پاک دی سیرت دا پہلو جے, اور اس پہلو دی اس وقت بڑی ضرورت جے. اے بچے دین دے جرنیل جے, اللہ دے دین دے برگیڈیئر جے, اللہ دے دین دے افسر جے, منسٹر جے. ایک بے نماز بے دین ایم پی اے ایم این اے جنہیں کہیں نماز چکھی نہیں, مسجد چکھی نہیں, اللہ معاف فرمائے, آوارگی بے حیائی چ ملوث ہے, او دی خاطر پونا گھنٹہ کھلوتا رہنا ہے. اے تے دن رات رب دا قرآن پڑھ دے نہیں, مدینے والے دا فرمان پڑھ دے نہیں. جیڑا تیرے ملک دی حفاظت کردا ہے انہوں کڈے کڈے عہدے دینا ہے, کنا پروٹوکول دینا ہے. تے تے میرے بچے اللہ دے دین دے محافظ نے. جیڑا پنجاب دی حفاظت کرے انہوں وزیر اعلیٰ کہندے ہو, تے جیڑے اپنے سینیاں جو قرآن محفوظ کر کے اللہ دے قرآن دی حفاظت کر رہے ہیں, جیڑے شعبہ حفظ دے مدرس نے. میں کدی مبالغہ بیز گفتگو نہیں کی تھی. منسٹری ایک پاسے, وزارت ایک پاسے, اقسم باللہ واشہد اللہ علی ذالک, اور شعبہ حفظ دا مدرس ایک پاسے. تیرے ملک دیاں 38 وزارتاں مل کے بھی اچھی بولے ہو تے سارے بولے ہو شعبہ حفظ تے درس نظامی دے ایک مدرس دی عزت دا بھی مقابلہ کر سکدے. وہ قال اللہ قال رسول پڑھانے والے نے بس یار میں اینی گل ہی کرنی ہے. آ جڑے ساہ رہ گئے جے نا بس یہودیاں دے آلہ کار نہ بنیے. کتے کو ماڑی موٹی کمی کوتاہی ویندے ہو تے اسی ایسے تبصرے کرنے ہاں, مدارس دی کردار کشی کرنے ہاں, جڑے ساڈے غمی دے امام, خوشی دے امام, نماز دے امام, زور دے امام, اثر دے امام, جنازے دے امام, عیداں دے امام, غمی خوشی دے امام. اللہ دی قسم میں ویکھیا لوگ انہاں دی کردار کشی کردے نے. نہیں میرے پیارے بھائی, خیرکم من تعلم القرآن وعلمہ. ایک کائنات دے بہترین لوگ نہیں, اللہ دے خاص بندے نہیں. انہاں دے نال 5 طرح دا تعلق رکھنا ہے. گل مکائیے نا, ہن کلوز کریے. کنی طرح دا تعلق رکھنا ہے؟ اچھا صلاح کر کے آئے ہو کہ شیخ صاحب دوجی واری کہن گے پھر سارے بولنا ہے؟ نہیں جے تے مشورہ کر کے آئے ہو تو پھر ٹھیک ہے. سارے بولو طلبہ دین نال کنی طرح دا تعلق رکھنا ہے؟ 5 دن پاک دے منکر تے نہیں, اہیں 5 دن پاک دے منکر نہیں, پر گل سنو اسی آنے صرف 5 تن پاک نہیں, سب تن پاک نے.
ਜਿਹੜਾ ਵੀ ਤਨ ਨਬੀ ਦੇ ਲੜ ਲੱਗਾ ਹੈ ਨਾ, ਅੱਲਾ ਨੇ ਉਸ ਤਨ ਨੂੰ ਪਾਕ ਕਰਕੇ ਪਾਕ ਜੰਨਤ ਦਾ ਮਹਿਮਾਨ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਤਲਬਾ ਦੀਨ ਦੇ ਨਾਲ 5 ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਤਲਕ ਕਾਇਮ ਕਰੋ, ਤੁਹਾਡੀ ਨਸਲ ਚੋਂ ਰਿਜ਼ਕ ਨਹੀਂ ਮੁੱਕੇਗਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਆਫਤਾਂ ਤੋਂ ਬਚਾਏਗਾ। ਅੱਜ ਦਾ ਮੇਰਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਵਜ਼ੀਫਾ ਹੈ ਜੇ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲੋਂ ਬਹੁਤਾ ਪਿਆਰ ਦਿਓ। ਔਰ 5 ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਤਾਲੁਕ ਸੁਣ ਲਓ, ਇਹ ਵੀ ਨਬੀ ਦੀ ਸੀਰਤ ਜੇ। ਦੱਸੋ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੀਰਤ ਦਾ ਹੈ। ਪਹਿਲੂ ਜੇ ਮੈਂ ਜਾਮਿਆਂ ਅੰਦਰ ਆ ਕੇ ਨਾ ਬਿਆਨ ਕਰਾਂ ਤੇ ਕਿੱਥੇ ਬਿਆਨ ਕਰਾਂ? ਮਨਾਜ਼ਰਾਨਾ ਗੁਫ਼ਤਗੂ ਸੁਣਦੇ ਜੇ, ਫਕੀਹਾਨਾ ਮਸਾਇਲ ਸੁਣਦੇ ਜੇ, ਬੜੀਆਂ ਉਸੂਲੀ ਮੰਤਕੀ ਮਬਾਹਿਸ ਸੁਣਦੇ ਜੇ। ਤੇ ਇਹ ਜਿਹੜੇ ਤਲਬਾ ਦੀਨ ਨੇ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਪਿਆਰ ਕੀਤਾ ਹੈ। ਹੁਣ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ, ਬੜੇ ਇਖਤਸਾਰ ਨਾਲ ਮੈਂ 5 ਪਹਿਲੂ ਬਿਆਨ ਕਰਨੇ ਨੇ, ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਸੁਣਨੇ ਵੀ ਨੇ। ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਸੁਣਾਓਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। फरमाया लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। अल्लाह पाक ने नबी पाक की जिंदगी मेरे तुहाडे लई बेहतरीन नमूना बना दी है। नबी पाक दा तलबा नाल प्यार करना नमूना है, हदीस दे तालिब इल्मां नाल प्यार करना नमूना है, कुरान दे तलबा नाल प्यार करना नमूना है। अब मदरसे अंदर जेड़े बच्चे ते आ बच्चा वेला गर्मी ते सर्दी अंदर किनियां नज़ाकतां नाल रहिंदा है। ऐ मेरे पुत्र सर्दियां अंदर भी अपने कपड़े आप ही धोंदे ने, गर्मियां अंदर भी अपने कपड़े आप ही धोंदे ने। तेरे बच्चे किन्ने नरमो नाजुक बैड ते लेटदे ने, ऐने मेरा पुत्रा नूं जिथे चटाई मिल जाती है दीन दे जरनैल उत्थे ही लेटदे ने, हदीस दीयां निगरानियां करदे ने, कुरान दीयां हिफाजतां करदे ने। आओ लोगो इन्हां नाल 5 तरह दा ताल्लुक बना लईए, अल्लाह दुनिया भी बेहतर करेगा ते आखिरत भी बेहतर करेगा। जरा सोने दे सोना दरूद पढ़ लईए। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की सीरत तो पहला पता लगता है कि जोड़े दीन के तालिब इलम ने, इन्हां नाल दुआ का ताल्लुक रखना है। इन्हां लई दुआ बहुत ज़्यादा करिया कर, इनू तन्हाई दे दुआवां च याद रखिया कर, मदरसियां लई दुआ करिया कर, बच्चियां लई दुआ करिया कर, एक एक तालिब इलम का नाम लैके दुआ करिया कर, एक एक उस्ताद लई दुआ करिया कर। हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा फरमांदे ने, मैनू एक दिन चाह चढ़िया कि मैं सीखना है नबी पाक रात नूं उठ के अल्लाह की किवें इबादत करते हैं, किवें अल्लाह नूं सजदे करते हैं, रात नूं उठ के मेरे नबी पाक किवें क़याम करते हैं। अब्दुल्ला फरमांदे ने, क़यामुल लैल दा सबक हासिल करने वास्ते मैं अपनी खाला मैमूना दे घर टुर गया। खाला दा हुजरा ही मदरसा बन गया, सारी रात जागदा रहा। अल्लाह दे नबी किदों उठणगे ते किदों अल्लाह दे नबी क़याम करनगे, ते मैं क़यामुल लैल दा सबक सिखांगा ते नबी पाक नूं वेखांगा। हज़रत अब्दुल्ला जागदे रहे ते नबी पाक लई लोटे अंदर पानी रखिया। और तलबा पुत्र अपने उस्ताद दे कपड़े दिल दी खुशी नाल इस्त्री करिया कर, और पुत्रा अपने पाप ने उस्ताद दी सवारी साफ करिया कर, अपने उस्ताद दी जुत्ती साफ करिया कर, अपने उस्ताद दी खिदमत अगे अगे वधिया कर। जिहड़ा उस्ताद दी खिदमत करदा अल्लाह दी कसम अल्लाह उहनूं बड़ा रुतबा अता करदा है। हज़रत अब्दुल्ला फरमांदे ने, मैं लोटे अंदर पानी रखिया है। आपने फरमाया मैमूना लोटे अंदर किन्ने पानी रखिया है? ते हज़रत मैमूना फरमांदियां ने, अल्लाह दे नबी अब्दुल्ला आया सी, सिखण वास्ते आया सी, रात इत्थे ठहरिया, उन्हें तुहाडे वास्ते लोटे अंदर पानी रखिया है। ते जग्गां दे पीर रब दे हबीब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाहुम्मा अल्लिमहु तावीला व फ़क़्क़िहु फ़िद्दीन, अल्लाहुम्मा अल्लिमहु तावीला व फ़क़्क़िहु फ़िद्दीन। ऐ मेरे अल्लाह, इस तालिब इल्म अब्दुल्ला नूं, इस पुत्र अब्दुल्ला नूं दीन दी समझ अता कर दे, ते इनू अल्लाह दे कुरान दा इमाम ते मुफस्सर बना दे। ओए तालिब इल्मां लई दुआ करना नबी पाक दी सुन्नत है। उबई बिन काब नू नबी पाक ने पूछया, अय्यो आयतिन आज़म फी किताबिल्लाह, तवज्जो मेरे वल, और दस वही अल्लाह दे कुरान अंदर सब नालों वड्डी अजमत वाली आयत केड़ी है? सब नालों ज्यादा जलालत वाली बुजुर्गी वाली आयत केड़ी है?
حضرت ابئی فرماندے اللہ دے نبی تسی دسو تانوں بہتا پتہ ہے. فرمایا نہیں نہیں تو دس. تے حضرت ابئی فرمان لگے اعظم آیت فی کتاب اللہ آیت الکرسی. اللہ دے نبی رب دے قرآن اندر سب نالوں جڑی بڑی عظمت والی آیت ہے او دا نام آیت الکرسی ہے. او دا نام کی ہے؟ سارے بولو دا نام کی ہے؟ یاد جے؟ ترجمہ بھی یاد جے؟ اے میں پنسل باہر کھڑ لیجئے. یاد جے ترجمہ؟ آج شیخ دے مگر جڑے ساتھی بیٹھے نے نا ادھر ویکھیو انج میں گھوم کے آنا انج استاداں تک اقل شیء منیمم تواڈے چوں میں 78 بندے کڈاں جنہاں نوں آیت الکرسی دا ترجمہ نہیں آوندا. کہ میں ہندوؤں تو کل مسلمان ہویا کہ مینوں آیت الکرسی دا ترجمہ نہیں آوندا جڑی قرآن دی سب تو وڈی عظمت والی آیت ہے. میری عمر 40 سال ہے 50 سال ہے 60 سال ہے مینوں کوئی نہیں پتہ آیت الکرسی چ اللہ دیاں کیڑیاں 10 صفتاں نے. تیرے ملک تے جنہ شرک دا چورن وکدا ہے جنی بدعت دی پھکی وکدی ہے او دی وجہ اے وے نہ آیت الکرسی دا ترجمہ نہ خواتیم و سورۃ البقرہ دا ترجمہ نہ معوذتین دا ترجمہ. رٹے رٹائے دین دی وجہ تو تیرے ملک چ شرک ہو رہا ہے. شیخ مکرم حضرت سیال کوٹی حافظہ اللہ اور انہاں طلبہ دا پیغام اے وے او اللہ دے بندو جے کچھ نہیں کر سکدے کم از کم آیت الکرسی دا ہی ترجمہ پڑھو. طلبہ تو علاوہ سامعین چوں کوئی ایک بندہ کھڑا ہو سکتا جنہوں سورۃ الرحمن دا ترجمہ ہوندا ہے؟ میں عمرے تے جا رہا میں اپنے نال عمرے تے فری لے کے جاواں گا کوئی بندہ اٹھ کے مینوں سورۃ الرحمن دا ترجمہ سنائے عام بندہ یہ ٹھیکے دے دتا جے قرآن نہ طالب علماں نوں. میں مسئلہ دسنا استاد جی تانوں فتویٰ دین گے 7 سال دے بچے تے قرآن پڑھنا ہونا ضروری نہیں جنہ 70 سال دے بزرگ لی پڑھنا ضروری ہے. فرمایا آیت الکرسی پر جڑی گل میں کرنی چاہنا ہوئے طالب علماں لئی دعاواں کریا کرو. میرے ال ویکھیو آپ نے فرمایا لے یحنے کل علم ابل منذر. نبی پاک نے فرمایا اوے ابی بن کعب ابو منذر جواب 100% صحیح دیتا ہی. میں اللہ دا نبی اللہ کولوں دعا کرنا اللہ پاک تیرے علم نو تیرے واسطے برکتاں والا بنا دے. میں فیصلہ بادو لوگوں اتنی گل کرنا آیا تہجد گزارو متہجدین او متصدقین او متنفلین. رب کولوں سفراں اندر بھی طالب علماں دی دعا رکھو. اینی کہ گل کہن لگیا میری زبان کس چلی ہے یا اللہ مولانا اقبال جوید سیال کوٹی حافظہ اللہ دے مدرسے اندر جننے طلبہ حفظ کر دینے جننے بچے حدیثاں پڑھ دینے اللہ انہاں پترانو احمد بن حنبل بنا دے انہاں پترانو ابن قیم بنا دے انہاں پترانو ابن تیمیہ بنا دے اور دین دے ڈاکو دین دا لبادہ اوڑ کے دین دا بیڑا غرق کر رہ جے. اور جے کچھ نہیں کر سکدے پہلی گل ہے جے نالی رو رو کے دعاواں کریا کرو. ماما نے شیر کل دیتے نے پتر کل دیتے نے. میں اس ماں دی جتی دے کٹے نو بھی سلوٹ کرنا جیڑی گھر دے کم کاج آپ کر دیئے دھی نو پڑھا دیئے پتر نو پڑھا دیئے. میں کئی بندے ویکھے نے اللہ جاندہ ہے کرائے تے رہندے نے ادھار چک دے نے پھر بھی جوان بچے نو حفظ کران دے نے تے درس نظامی پڑھان دے نے. نبی پاک دی سیرت دا سب تو پہلا پہلو جے اچھی بولو انہاں بچیاں واسطے دعا چھڈنی. پھر بولو دعا چھڈنی. اے گل سن راز دی گل دساں اینا درویشاں واسطے دعا کریا کر تینوں اپنے لی دعا کرن دی لوڑ ہی نہیں پینی. میرے مالک دیاں غیرتاں تو نہیں جاندا تو دین دے جرنیلاں واسطے تنہائی چ دعا کریں گا میرا رب تینوں بن منگے ہی عطا فرما دے گا. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا.
نبی پاک دی سیرت نمونہ ہے. طالب علم دی دعا کریا کرو, برکت دی دعا کریا کرو, خیر دی دعا کریا کرو, صحت دی دعا کریا کرو, رو رو کے دعا کریا کرو. دوسرا نبی پاک دی سیرت تو پتہ لگدا ہے اینا دین دے طالب علم جرنیلاں دی حوصلہ شکنی نہ کریا کرو, اینا دی حوصلہ افزائی کریا کرو, اینا دے حوصلے ودایا کرو, اینا نو تھپکی دیا کرو, واہ پترا کرن والا کم تے تو پیا کرنا ہے, پترا سی تے عمر ہی ضائع کر دیتی ہے. دین دے طالب علماں دی حوصلہ افزائی کرنا نبی پاک دی سنت ہے. حوالے دا میں ذمہ دار زیادہ روایتاں نہیں پڑھنیاں چاہندا, ورنہ نبی پاک دیاں درجنوں حدیثاں اندر نبی پاک نے حوصلہ افزائی کیتی ہے. صرف ایک حدیث بیان کر کے اگے چلنا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد درود پڑھتے رہو. میری نہ کوئی طبیعت سفراں دی وجہ تو پروگراماں دی وجہ تو نساز ہے, بیٹا آواز ہلکی کر, لیکن انشاءاللہ میں تانوں پیغام پورا دینا ہے. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حوصلہ افزائی کنی کر دے. حضرت صفوان بن اس آواز ہلکی کر, حضرت صفوان بن اسال رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی اندر تشریف لے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے ال ویکھیو مسجد نبوی اندر ٹیک لگا کے بیٹھے نے تے نبی پاک نے لال رنگ دی چادر لئیے. صحابی نے محبت دے کیمرے نے فٹ کیتے نے, ٹیک لا کے بیٹھے نے, ٹیک دا بھی تذکرہ کر دیتا ہے. لال رنگ دی چادر لے کے بیٹھے نے, لال رنگ دی چادر دا بھی تذکرہ کر دیتا ہے. ان صحابہ دی تنقید کرنا جنہاں نے نبی پاک دے انگ انگ تے محبت دے نے کیمرے فٹ کیتے نے, ان صحابہ دی تنقید کرنا ہے. ایتھے دعا کرو میرے بچیاں لئی. ادھر ویکھو, اللہ انہاں پتراں نو جس مسجد نبی پاک بیٹھے سن, اللہ انہاں پتراں نو اوتھے بھی بیٹھ کے دین پڑھن پڑھان دی توفیق عطا فرما. ایک سمت علی, ایک سمت عمر, صدیق ادھر ابو بکر ادھر صدیق ادھر, ان جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا, بن دیکھے فدا ہے ہر کوئی, دیدار کا عالم کیا ہوگا, جب صدر کا ذکر قرآن میں ہے, رخسار کا عالم کیا ہوگا, اٹھائی ہے قسم یہ قرآن میں اصحاب کے دوڑتے گھوڑوں کی, اصحاب کا جب یہ عالم ہے, سرکار کا عالم کیا ہوگا. اللہ سونے نبی دی سونی مسجد دا دیدار نصیب فرما دے. حضرت نبی پاک ٹیک لگا کے بیٹھے نے, لال رنگ دی چادر. ادھر ویکھیو حضرت صفوان آندے نے, انی جے تو اطلب العلم, اللہ دے نبی پاک میں کوئی عام نہیں, میں دین دا طالب علم ہاں, تے اللہ دے نبی میں علم حاصل کرنے واسطے آیا. تے نبی پاک نے فرمایا مرحبا بطالب العلم, مرحبا بطالب العلم, موسٹ ویلکم, جی آیا نو, ست بسم اللہ, مرحبا, صدقے جاواں, واری جاواں, قربان جاواں, او پیاریا دین دیا طالب علم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرحبا بطالب العلم, جے ہر دین دے طالب علم نو ویکھ کے, حفظ دے طالب علم نو ویکھ کے, مدرسے دے طالب علم نو ویکھ کے, درس نظامی دے طالب علم نو ویکھ کے تیری زبان تے آ جاندا ہے مرحبا بطالب العلم. سمجھ لے اللہ پاک نو تیرا ایمان قبول آ گیا ہے, سمجھ لے اللہ پاک نو تیرا اسلام قبول آ گیا ہے. سنو لوگو, نبی پاک نے فرمایا مرحبا بطالب العلم. نالے آپ نے فرمایا صفوان تو علم حاصل کر نہیں آیا ہے, جیڑا طالب علم علم حاصل کرنے واسطے آوندا ہے فرشتے اونوں گھیرا پا لیندے نے, تے اس طالب علم تے فرشتے اپنے پراں دا سایہ کر دیندے نے. وہ انہاں جرنیلاں تے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کیتا ہے, تو بھی محبت دا سایہ کر. تیرے منہ دے 12 ہی وجے رہندے نے, تینوں فرق ہی کوئی نہیں کہ عام بچہ آیا ہے کہ اللہ دے دین دا جرنیل آیا ہے. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا.
दुआवां करनियां ने, यह भी नबी दी सीरत है। हौसला अफजाई करनी है, भी नबी दी सीरत है। हजरात जी वकार ओए दीन दा तालब इल्म वेखो ना, मेरे अल वेखियो, सिर ते प्यार दिया करो, को 50 रुपये 100 रुपये जेब अंदर पा दिया करो, मुहब्बत करया करो, मिठे मुँह ना बोलिया करो, को वादी घाटी भी हो जाए इग्नोर करया करो। मेरी गल सुनो, इन्हां दे मोढियां ते जी अल्लाह दा दीन, इन्हां दे मोढियां जे ते तुहाडा मुस्तकबिल, इन्हां दे मोढियां जे ते तुहाडी तलीमो तरबियत। एक ते इन्हां लई दुआ करनी है, दूसरा इन्हां दी हौसला अफजाई करनी है। जरा तीसरी बात पे गौर फरमाना, जनाबे मोहम्मद, सारे नहीं बोले, जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत दा तलबा नाल प्यार दा तीसरा पहलू सुनियो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां ते खर्च करदे हुंदे सन। मेरे अल वेखियो, खर्च करदे हुंदे सन। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम साहबे सुफा दा बड़ा ख्याल करदे हुंदे सन। सियापा नूं कहिंदे सन, जिद को 2 दा खाना है वो तीसरा तालिब इल्म लै जाए, जिद को 3 दा खाना है चौथा तालिब इल्म लै जाए। तालिब इल्मां नाल बड़ा प्यार करदे सन। पर मैं एक गल सुना के चौथी गल करनी है। सैयदा ऐश फातिमा रजी अल्लाह तआला अन्हा नबी पाक कोल आईयां ने। और लोगों 100 गज रस्सा सिरे ते गंढ, पता नहीं जिंदगी रहनी है कि नहीं रहनी, आया जाना है कि नहीं आया जाना। एक गल मेरी सुन लो, अपना पेट कट के भी इन्हां पुत्रां ते खर्च करियो, अपना पेट कट के भी इन्हां मदरसियां ते खर्च करियो। कमरे ते 2.5 लाख ला देना है, 50 लाख ला देना है, पेट कट के खर्च करी, अल्लाह तेनू बड़ा रुतबा देगा। भी नबी दी सुन्नत है। बेटी आई है, हत्थां ते छाले पै ने, ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों गुलाम मंगिया, लौंडी मंगी है। आपने नंगे ते चिट्टे लफ्जां च आखिया, फातिमा पुत्र मैं तेनू कुछ नहीं दे सकदा। ए जिहड़े साहबे सुफा तालिब इल्म ने, जिथे अबू हुरैरा वर्गे तालिब इल्म पढ़ते हैं, मैं फातिमा ए माल वेच के मदरसे दे तालिब इल्मां ते खर्च करना है। इस माल अंदरों मैं तेनू कुछ नहीं दे सकदा। बेटी नू खाली लटा दिता है। उची बोलो, बेटी नू। तू भी कदी आखिया कि मैं सिर्फ पुत्र धीए तेन 2 लाख का जेज देना है, आ जड़ा उतरा 1.5 लाख है ना, आ दरवेश आए ने जामिया महमदिया च, कोई यतीम बच्चा है, कोई बेसहारा बच्चा है, किसी को किताबों की लोड़ है, किसी तनख्वाह की लोड़ है। ईमानदारी ना दसो, जेड़ा उस्ताद सुबह तो लैके जोर तक पढ़ाता है, वो 15,000 की की औकात है? और तू इनू 15 लाख भी दवे तो यदी इज्जत का हक नहीं अदा कर सकता। मैनू उस्ताद मोहतरम ने ऐसा कोई टारगेट नहीं दिता कि तुसी कोई चंदा करना है तो कोई इस तरह की गुफ्तगू करनी है। और मैं तुहाडे सामने अपना दर्दे दिल रखना। और लोगों मदारस नाल मुहब्बत करनी सीखो, रफुल दैन करना सुन्नत है। उची बोलो, उची आमीन कहना। अद्धे बोले खैर, वो पैर ना पैर लाना, दाढ़ी रखना, ते धी नू खाली वापस करके दीन दे तालिब इल्मां ते खर्च करना, यह भी नबी पाक दी सुन्नत है। की करा मैं तेरे 10 मरले का प्लाट, बड़ी अड्डी चुक के कहना इत्थे 5 मरले का प्लाट है, इत्थे 10 मरले का प्लाट है, आ कमेटी पाई है, 50 लाख का बैलेंस है। और गुलछड़े लोगों ने उड़ा लेने ही। जींदे जी दीन दे तालिब इल्मां नू खिला। नबी पाक दी सीरत दा पहलू गौर कर, दीन दे तालिब इल्मां नाल कितना प्यार है। और 100 गज रस्सा सिरे ते गंढ। गल सुन लई, जिदन दीन दे तालिब इल्मां नाल अपने धियां पुत्रां नालों बहुता प्यार करन लग पेगा ना, अल्लाह तेनू उदण ही ईमान दी मिठास दे देगा। आपने फरमाया, फातिमा मैं तेनू नहीं कुछ दे सकदा, मैं ना बच्चियां दे खर्च करना है। हौसला अफजाई करया करो। और मोहब्बत के यूं जिसने दरिया बहाए, दिल उनका भी छीना जो सर लेने आए। यूं बंदा नवाजी के जौहर दिखाए, खुद खा के जौ और जवाहिर लुटाए। खुशी अपनी गैरों के गम में बुला दी, खुशी अपनी गैरों के गम में बुला दी। जिसने गाली उसे भी दुआ दी। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। साढ़े शेख साहब एक बंदा वा, वो पता की आंदा वा, वो आंदा मैं बड़ा ही माड़ा सा,
میں بڑا ہی ماڑا سا، میں 5-7 ہزار لینا سا، ملازمت کردا سا، تے میں ذہن بنایا سی کہ یہ چوں بھی طالب علماں دا حق آ، تے مینوں لوگ آندے ہن جھلا ہویا ہے، بیوقوف ہویا ہے۔ آندا شیخ صاحب میں طالب علماں دی خدمت نہیں چھڈی، طالب علماں دی خدمت نہیں چھڈی، تے اس ٹائم اللہ پاک نے مینوں شہرت بھی دے دیتی ہے، عزت بھی دے دیتی ہے، تے دولت اتنی برکت والی دے دیتی ہے، میں ونڈدا پھرنا، میرا مال پھر بھی نہیں مکدا۔ اینا طالب علماں لئی دعاواں کرنیاں نے، اینا دیاں حوصلہ افزائیاں کرنیاں نے، اینا تے خرچ کرنا ہے۔ ایک اور بندے دی گل سناواں، آندا شیخ صاحب میرے تے جدوں بھی کوئی آفت تے مصیبت آئی ہے، میں درباراں تے نہیں گیا، میں مزاراں تے نہیں گیا، میں چھلے کڑے دھاگے نہیں پائے، میں مدرسے ٹر جانا، حفظ دے بچیاں نہ جا کے بہ جانا، انہاں دے چہرے ویکھ کے خوش ہونا، انہاں نال گلاں کر کے خوش ہونا۔ چاچا جی تسی بھی کدی آ کے بیاہ کرو، اے دین دے جرنیل نے، اللہ دے دین دے برگیڈیئر نے، اللہ دے دین دے منسٹر نے، اللہ دے دین دے وزیر نے، او انہاں دنیا داراں دی کی حیثیت ہے؟ نہاتے دھوتے صبح تو لے کے رب دا قرآن پڑھ رہے نے، صبح تو لے کے کالا کالا رسول اللہ دیاں صداواں بلند کر رہے نے۔ آندا میں انہاں نال جا کے بہ جاندا، میرے ول ویکھیو کسے ویلے میری جیب چ کوئی 40-50-100 روپیہ ماڑا موٹا ہوندا، 10-10 روپیہ، وہ چھوٹے پتر نوں 10 روپیہ بھی دے دو، وہ دے زمین نہیں پیر زمین تے نہیں لگدے، 10-10 روپیے جیباں چ پا دیندا، کدی میں بریانی دی دیکھ کھلا دیندا۔ مولانا رب گواہ جے، جدوں بھی میں دین دے طالب علماں دیاں دعاواں لیاں نے، میں کھلایا ہے یا میں انہاں نال بیٹھا تے دین دے طالب علم مینوں ویکھ کے ہس پینے، مسکرا پینے۔ شیخ صاحب اللہ گواہ جے، اللہ نے میریاں غمیاں نو خوشیاں اندر تبدیل کر دیتا ہے۔ یار مینوں کسے لتھی چڑھی نہ نہیں کہ مدرسے کی پکدا کی نہیں پکدا۔ سیال کوٹ ہے شیخ صاحب نو انشاءاللہ کسی شے دی تھوڑ تے نہیں ہونی، ماشاءاللہ محل پایا، لیکن سوچو کدی آ کے تسی مولانا نو پوچھیا ہوئے، استاد محترم نو پوچھیا ہوئے کہ بچیاں نے بکرا کدن دا کھادا ہے، سردیاں آ گئیاں نے دسو بچے کیڑے رنگ دا سوٹ پاندے نے، اے تیرے پتر نہیں، اے تیری اولاد نہیں، اور دین دی اولاد تیری اولاد نہیں، اسلام دی اولاد تیری اولاد نہیں۔ لوگوں سارا کچھ اتنے چھڑ جانا جے۔ چوتھی گل سن لو، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اینا لی دعاواں کرنیاں نے، اینا دی حوصلہ افزائی کرنی ہے، تے دل دی خوشی نہ اینا تے خرچ کرنا ہے۔ کیڑی خوشی نہ؟ ادھر ویکھو، اور میرے حال ویکھیو، خرچ کر کے پتہ کی کرنا ہے؟ نکر مل لو، نکر مل لو، تے کہنا ہے مالکا تیری مہربانی، میں محنت کر کے کمایا، کمائی میں کیتی ہے تے تیرے دین دے شیراں نے کھا لئیے، تیرے دین دے جرنیلاں نے کھا لئیے۔ پتہ نہیں عبداللہ بن مبارک دے بارے کتے پڑھیا، وہ آندے نے جے کتے سفیان سوری نہ ہوندے یا سفیان بن عیینہ نہ ہوندے، اے دی رلدی ملدی گل ہے، اے دو طالب علم عالم نہ ہوندے تے میں کدی بھی تجارت نہ کردا۔ جیڑی میں تجارت کرنا انہاں دو عالم علم عالماں دے خرچ کرن واسطے تجارت کرنا، انہاں دے خرچ کراں گا تے اللہ دے دین دا جھنڈا اونچا ہو جائے گا۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ او پا او دعاواں ہی چھڈ گئے ہیں، او پا حوصلہ افزائی کرنی چھڈ گئے ہیں، یہودیاں دی بولی بولنا مدرسیاں دے بارے تے بچیاں دے بارے۔ اوے اینا معصوم بچیاں دا بغض آ گیا تیرے دل اندر ہوئے۔ چوتھا کام، عزت دی انتہا کر دینی ہے، نارمل عزت نہیں دینی، عزت دی انتہا کر دینی ہے۔ 100 گلاں دی ایک گل کراں گا بخاری چوں، پھر 5ویں گل کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ فرماندے نے مینوں بھوک بڑی لگی سی، ہر ویلے تے پڑھدے رہندے سن نبی پاک حدیثاں،
آندے نے مینوں بھੁੱਖ بڑی لگی سی، ایت پڑھی، ابو بکر نے سنی تے ٹر گئے، حضرت عمر نے سنی تے ٹر گئے، نبی پاک نے سنی تے مینوں گلے لا لیا تے حجرے چ لے گئے۔ آپ نے فرمایا کوئی شے ہیگی جے؟ فرمایا دودھ دا پیالہ آیا ہے۔ دودھ دا پیالہ آ گیا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں بڑا چاہ چڑھیا، میں پیواں گا۔ آپ نے دودھ دا پیالہ پکڑ کے فرمایا ابو ہریرہ میں بھی بعد چوں پیواں گا، تو بھی بعد چوں پیویں گا، اے دودھ دا پیالہ تحفہ آیا ہے، سب تو پہلے دودھ پین گے تے اصحاب صفہ طالب علم پین گے۔ اور میں کہنا عام بندے نو دودھ پتی دو کو حافظ قرآن بچہ آ جائے، اور پتروں نو دودھ پتی چ ملائی پا کے دو، چینی دی جگہ تے شہد پا کے دو۔ اور مرزئی اپنے بچیاں نو اینا سپورٹ کر دے نے، میں تانوں اندر دی رپورٹ دواں تاڈے کلیجے پھٹ جان کہ کفر تے ہو کے بدترین کافر اپنے بچیاں دی کنی حوصلہ افزائی کردا ہے۔ میں نے سارے مربیاں نو جاننا، سارے ربوے نو جاننا۔ میں ملیشیا اندر گیا، عیسائیاں دے سب کالجز یونیورسٹیز نو میں جاننا۔ تو انہوں پتہ ہی نہیں عیسائی اپنے بچیاں نو کہ میں سونیاں دے چمچیاں چ کھلاندے نے۔ تیرے کو رہ ہی حوصلہ شکنی گئی ہے، جدوں زہر بکنا ہے مدرسے دے بارے بکنا ہے، جدوں زہر بکنا ہے نہ طالب علماں دے بارے بکنا ہے، تینوں کوئی یہودی نظر نہیں آوندا، سکھ نظر نہیں آوندا، عیسائی نظر نہیں آوندا، مرزائی نظر نہیں آوندا، جدوں بھی تینوں نظر آوندا ہے کالا کالا رسول اللہ کہنے والا نظر آوندا ہے، یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پڑھنے والا نظر آوندا ہے، یا قرآن پڑھنے والا نظر آوندا ہے۔ اتنی عزت دی انتہا، فرمایا اے پین گے۔ اور گل سنیو تے بلایا پتہ کس طرح ہے؟ میرے استاد شیخ الحدیث صاحب تشریف فرما نے پوچھو اے جے عزت دی انتہا؟ فرمایا ابو ہریرہ اے نہیں کیا طالب علماء نو بلاؤ، اضیاف الاسلام، اضیاف اہل الاسلام، لکھاں من سونا پترو میں تہاڈی اس عزت قربان کر دیاں۔ نبی پاک نے فرمایا ابو ہریرہ پہلے اسلام دے پرونے تے مہمان پین گے، اس تو بعد اسی پیواں گے۔ انہاں نو اسلام دا مہمان آکھیا ہے، اچھی بولو کی آکھیا ہے؟ اضیاف الاسلام پین گے۔ دل چ چاتی مار، مینوں تسی پوچھو نا، گل مکاواں یار ٹائم ہو گیا، بس 3 منٹ دے دو۔ ادھر ویکھو، مینوں پوچھو نا مولوی صاحب کوئی راز دی گل دسو، راز پتہ کیجئے مدرسے دے طالب علماں نال ٹھڈوں پیار کرنا ہے، دلوں پیار کرنا ہے۔ اللہ دی قسم میرا رب تینوں کدی تھوڑ نہیں آن دے۔ چلے گئے، آ گئے، سارے طالب علم پی گئے۔ حضرت ابو ہریرہ فرماندے مینوں ہول پیندے سن، پنجابی زبان ہے نا، آندے مینوں ہول پیندے سن، پیاس مینوں لگی ہے، پی سارا درویش گئے نے۔ آندے نے جویں جویں نبی پاک دئی جان میرا میں پریشان ہو گیا، پھر آخر تے میں پیتا، ساریاں پی لیا، میں پی لیا، تے جتھے سارے طالب علماں نے بلیاں رکھ کے پیتا ہے اوتھے ہی والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ جتھے سارے طالب علماء پیتا ہے نبی پاک نے اپنے ہونٹ پھر اتھے رکھ کے پیتا ہے، شارب الفضل حمد اللہ سما، نبی پاک نے آکھیا الحمدللہ اللہ تیرا شکر ہے، انہاں درویشاں دی خدمت ہو گئی ہے، پھر بسم اللہ پڑھی، بچیا نبی پاک نے دودھ پیتا ہے، اور انہاں دی عزت دی انتہا کر دیو، انہاں نو حقیر نہیں جاننا۔ پنجویں تے آخری گل سنو، میں گل ختم کراں۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ جہو جہا سوٹ آپ پانا ہے نا، ادھر وے کدی سال چ نا وہ 2 سوٹ لیا کر، تے جامعہ محمدیہ آ کے کیا کر شیخ صاحب جڑے درس نظامی دے استاد نے نا، اے ماشاءاللہ 5000 دا سوٹ میں پایا تے 5000 دا ہی وہ پان گے۔ برابری دا سوٹ پلا، برابری دا کھلا پلا پہنا، ورنہ گل سنو یار میری، میں ویکھیا شیخ صاحب جنہاں نے بہتے ہاتھ گھٹ کے رکھے نے نا مدرسیاں تے بچیاں دے باہر، رب نے انہاں دے بھی پیسے کڈے نے دوائیاں والوں، ہور پاسیوں، ریا پیسہ انہاں کو بھی کوئی نہیں،
آخری گل سن لو، اے جے نبی پاک دی سیرت. پہلی گل یہ نالی دعاواں کرنیاں نے. سارے سبق یاد کرو بھی، بولو میرے نال. پہلی گل کی ہے؟ سارے بولو کی کرنا ہے. تمہیں میں پہلے کہا سی کہ ان لوگوں کلاس چ بیٹھے ہاں، سبق ہو رہا ہے، فریش ہو کے بیٹھو. پہلا کام کی ہے نہ دین دے جرنیلاں لئی کی کرنیاں نے. دوسری گل حوصلہ افزائی. حوصلہ افزائی اندر کمی چھڈنی. وہ تہاڈے گھر طالب علم کی آ گیا، تہاڈے پیر زمین تے نہ لگن. اللہ دے دین دا وزیر اعلیٰ آ گیا ہے، اللہ دے دین دا وزیر اعظم آ گیا ہے. اے کل دے حافظ عبداللہ ناصر رحمانی نے، اے کل دے حافظ شریف نے، اے کل دے حافظ مسعود عالم نے، اے کل دے حافظ عبد المنان نور پوری نے، رحمہم اللہ تبارک و تعالی اجمعین، حافظہم اللہ تبارک و تعالی اجمعین. اے کل دے جرنیل نے. تیری بد زبانی دی وجہ تو جو کسی ایک طالب علم نے دین چھڑ دیتا نا، تے رب نو جڑا جواب دینا ہی سوچ لے. تے ایک طالب علم دی حوصلہ افزائی کر کے او دا دل تو خوشی نہ بھر دیتا نا، سمجھ لے اللہ پاک نے تینوں دوواں جہاناں دی سعادت عطا کر دیتی ہے. دعاواں کرنیاں نے، حوصلہ افزائی کرنی ہے، تے پیٹ کٹ کے خود بھکھیاں رہ کے، دھیاں نو بھکھیاں رکھ کے، گھر چ بھکھیاں رہ کے اینا طالب علماں نوں رجانا ہے. تے چوتھی گل ہے عزت دی انتہا کر دینی ہے. اچھی بولو عزت دی. بڑی عزت کر رہا ہے، مہینے دا 1000 دینا ہے تے 10 چکر لوانا ہے. شیخ صاحب ساڑھے 500 روپیہ ایک بندے نے لایا ہے. گل سنو، قاری صاحب دا 500 روپیہ لایا مہینے دا. وہ لین گئے، قاری صاحب شامی آیا جی، شامی گئے. وہ قاری صاحب صبح آیا جی، صبح گئے. قاری صاحب میں آپ چکر لاؤنا. اب بدبختہ تینوں خیر کتوں پینی ہے؟ 500 دینا ہے تے 5 چکر لوانا ہے. اے عزت دینا ہے رب دے دین نو. دعاواں کرنیاں نے، حوصلہ افزائی کرنی ہے، اینا خرچ کرنا ہے، پیٹ کٹ کے خرچ کرنا ہے. چوتھے نمبر تے عزت دی انتہا کرنی ہے. پنجویں تے آخری گل سن لو، اے بھی بلوغ المرام چ صحیح دی جے، اور کتاباں چ بھی میں پڑھی ہے. اینا عزت والیاں کولوں کوئی کمی ہو جائے، اینا بچیاں کو کوئی غلطی ہو جائے، اینا استاداں کو کوئی کمی کتائی ہو جائے، پگڑی نہ اچھالیا کرو، کردار کشی نہ کریا کرو، فیس بکاں تے نہ چاڑیا کرو، اینا دیاں کمیاں بیان کر کر کے چسکے نہ لیا کرو. اللہ دی عزت دی قسم ہوئے لوگو، نبی پاک نے فرمایا ہے عزت دار بندے کو کمی کتائی ہو جائے تے او دی کمی کتائی تو صرف نظر کر دیا کرو، درگزری کر دیا کرو، معاف کر دیا کرو، غلط فہمی دور کر لیا کرو. ماڑی جی استاد جی کو وعدہ گھاٹا کمی کتائی ہو گئی، شگرد جی کو وعدہ گھاٹا ہو گیا تے تو نک بولی نہیں تیرے سدھے ہوندے. مینوں دسو فیصل آباد دے کیڑے، سیالکوٹ دے کیڑے طالب علم نے آکھیا میں جبریل ہاں؟ تانوں کیڑے سال میں دین نے آکھیا ویسے سیالکوٹ اندر کہ اسی جبریل ہاں، ساڈے کو وعدہ گھاٹا نہیں ہوندا؟ چسکے لیندا رہنا ہے، کردار کشی کردا رہنا ہے، پراں دیاں ڈاراں بناوندا رہنا ہے، محفلاں سجادا رہنا ہے. اے نالوں گندا مردار ہی کوئی نہیں کہ طالب علماں دیاں چگلیاں کرنا ہے. اے نالوں گندا مردار ہی کوئی نہیں کہ دین دے علماء دیاں چگلیاں کرنا ہے. اے جبریل نہیں، کمی ہو سکتی ہے، وعدہ گھاٹا ہو سکتا ہے. فرمایا الا الحدود. نبی پاک فرماندے نے کوئی معمولی کمی بیشی ہو جائے، کسی ویلے غصہ آ جائے، وعدہ گھاٹا ہو جائے، فیس بک تے چاڑ کے تذلیل نہ کریا کرو، چگلیاں نہ کریا کرو، بلکہ معاف کر دیا کرو، درگزریاں کر دیا کرو. لو لوگو اے 5 گلاں میں اللہ دی توفیق نہ تہاڈے سامنے رکھیاں نے. دلوں ہو کے دعا کر چھڈو، اللہ سانو انہاں جرنیلاں لئی تنہائی چ دعاواں کرن دی توفیق عطا فرما. انشاءاللہ دعاواں کرو گے نا؟ انشاءاللہ حوصلہ افزائی کرو گے نا؟ انشاءاللہ خرچ تے پہلے بھی کر دیو، ہور کرو گے نا؟ انشاءاللہ عزت دی انتہا کرو گے نا؟ انشاءاللہ درگزری بھی کرو گے. اچھا میرے سینے ٹھنڈ پاؤ، یہ 5 کام تسی پہلے بھی کر دیو، مجھے سارا پتہ ہے، لیکن میرا دل خوش ہو جائے گا. ہاتھ چکو، کیڑا کیڑا کام کرے گا؟ لو ادھیاں دے ہاتھ ہی غائب ہو گئے نے. ہاتھ چکو کہ دعا کراں؟ میں بڑی سونی دعا کرنی جی، کچھ نہیں ہوندا، ہاتھ چک لو. اللہ جنہ ہاتھ چک لے نے بیت اللہ دے حج نصیب فرما دے. اللہ انہاں دا علماء نہ حشر فرمائی، طلباء نہ حشر فرمائی. ہاتھ تھلے کر. طالب علماں نہ پیار دا ادن پتہ لگنا ہے جدن تیری میت تیرا جنازہ اٹھنا ہے. جدو شوبہ حفظ دے بچیاں نے مٹھی بھر بھر کے پاؤنی ہے نا تیری قبر تے، کسے دی قبر تے مٹھی بھاجی شرابی پاوندا ہے،
ਕਿਸੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮੁੱਠੀ ਕੋ ਬੇਨਮਾਜ਼ ਪਾਉਂਦਾ ਹੈ। ਆ ਮੇਰੇ ਨਾਤੇ ਧੋਤੇ ਪੁੱਤਰ, ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਮੁੱਠੀ ਪਾਣੀ ਹੈ ਨਾ, ਉਸ ਦਿਨ ਸਾਰੇ ਹੀ ਮੁੱਲ ਮੋੜਾਣੇ ਨੇ। ਇਹਨਾਂ ਨਾਲ ਬੈਠਿਆ ਕਰ, ਪਿਆਰ ਕਰਿਆ ਕਰ, ਮੁਹੱਬਤ ਕਰਿਆ ਕਰ, ਵਾਦੀ ਕਾਠੀ ਹੋ ਜਾ, ਦਰ ਗੁਜ਼ਰੀ ਕਰਿਆ ਕਰ। ਗੱਲ ਸੁਣੋ ਯਾਰ, ਆ ਬੇਤਰਤੀਬੀਆਂ ਜੀਆਂ ਗੱਲਾਂ ਸਨ, ਮੈਂ ਕਿਹੜੀ ਕੋ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਆਇਆ, ਬਸ ਮੇਰੇ ਦਿਲ 'ਚ ਗੱਲ ਸੀ, 5-4 ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਉਹ ਦੀਨ ਬਚਾਉਣਾ ਜੇ, ਮਦਰਸੇ ਬਚਾ ਲਓ। ਉਹ ਦੀਨ ਬਚਾਉਣਾ ਜੇ, ਆ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੋ। ਉਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਅੱਗੇ ਜਾਣੋ, ਇਹਨਾਂ ਦੇ ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਖਰਚੇ ਚੁੱਕੋ। ਇੱਕ ਬੰਦਾ ਤੁਹਾਡੇ ਚੋਂ 15-15 ਹਜ਼ਾਰ ਉਸਤਾਦ ਨੂੰ ਦੇ ਸਕਦਾ ਹੈ। ਇੱਕ ਬੰਦਾ ਤਨਖਾਹ ਦਿਓ, 3-3 ਗੁਣਾ ਤਨਖਾਹ ਦਿਓ। ਜੋ ਕੁਝ ਲਿਖਿਆ ਵਿੱਚ ਨਸੀਬ ਸਾਡੇ, ਉਹੀ ਤੂੰ ਲੈਣਾ, ਉਹੀ ਮੈਂ ਲੈਣਾ। ਮੇਰੀਆਂ ਤੇਰੀਆਂ ਆਕੜਾਂ ਕਿਸ ਕਾਰੇ, ਤੂੰ ਵੀ ਟਹਿ ਪੈਣਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਟਹਿ ਪੈਣਾ। ਸੱਦਾ ਆਇਆ ਤੇ ਬੁਕਲਾ ਮਾਰ ਟੁਰਨਾ, ਨਾ ਕੁਛ ਤੂੰ ਲੈਣਾ ਨਾ ਕੁਛ ਮੈਂ ਲੈਣਾ। ਜੋ ਗੁਜ਼ਰੇਗੀ ਸੋ ਜਾਣ ਆਪਣੀ, ਤੇ ਉਹੀ ਤੂੰ ਸਹਿਣਾ ਉਹੀ ਮੈਂ ਸਹਿਣਾ। ਮੇਰਾ ਤੇਰਾ ਸਿਆਲ ਕੁਟੀਆ ਕੀ ਝਗੜਾ, ਨਾ ਤੂੰ ਰਹਿਣਾ ਨਾ ਮੈਂ ਰਹਿਣਾ। ਇੱਕੋ ਯਾਰੀ ਇਕੱਲੇ ਰੱਬ ਵਾਲੀ, ਬਾਕੀ ਯਾਰੀਆਂ ਸਭ ਖੁਆਰੀਆਂ ਨੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਯਾਰੀਆਂ ਛੱਡ ਦਿੱਤੀਆਂ, ਉਹਨਾਂ ਜਿੱਤੀਆਂ ਬਾਜ਼ੀਆਂ ਵੀ। ਹਾਜ਼ਾ ਮਾ ਕਾਨਾ ਇੰਦੀ ਵੱਲਾਹੁ ਤਬਾਰਕ व तआला बिसवाब। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।